خطاب کے لیے دعوت دیتا ہوں، تشریف لاتے ہیں ملک کے معروف خطیب ذیشان محترم جناب رانا حبیب الرحمان ضیاء صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان۔ ان کی خدمت میں التماس کرتا ہوں وہ اپنے مخصوص انداز میں آپ احباب کے سامنے خطاب فرمائیں۔ ان کے خطاب سے قبل جو بھائی پیچھے چل پھر رہے ہیں یا ادھر ادھر کھڑے ہیں، ان سے التماس کرتا ہوں وہ پنڈال میں نشستوں پر تشریف رکھیں۔ انشاءاللہ آپ حضرت قاری صاحب کا خطاب سنیں گے، آپ کا ایمان تازہ ہوگا۔ آپ کے بھرپور نعروں میں خطاب کے لیے تشریف لاتے ہیں محترم جناب رانا حبیب الرحمان ضیاء صاحب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، مرکزی جمعیت اہل حدیث عالمی، مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان۔ خطاب کے لیے تشریف لاتے ہیں محترم جناب رانا حبیب الرحمان ضیاء صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على سید الرسول وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد انسان دی فطرت دے اندر اللہ وحدہ لا شریک نے محبت دے جذبات رکھے۔ محبت تو بغیر انسانی معاشرہ ایک قدم بھی چل نہیں سکتا۔ والدین نو اولاد دے نال والہانہ محبت نہ ہوئے تے انہاں دے نخرے کون برداشت کرے۔ اولاد نو والدین دے نال محبت، بھائی نو بھائی دے نال محبت، رشتہ دار نو رشتہ دار دے نال محبت، برادری والے نو برادری والے نال محبت۔ اور اسلام دین بھی محبت دا ہے، اسلام دی دعوت بھی محبت والی دعوت ہے۔ جائز محبت تو اسلام روکدا نہیں، لیکن ہر وہ انسان جنہیں اللہ ذوالجلال دے آخری اور محبوب پیغمبر محمد الرسول اللہ، ذرا درود پاک پڑھو ہاں اونچی، صلی اللہ
تھوڑی سارے دی آواز جس سٹیج تک نہ آئے تے گل تے ماڑی ایک باری اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ جنہیں پڑھے ہے اسلام تقاضا کردا ہے اس بندے تو کہ اس پیغمبر دے نال ساری انسانیت اور سارے جہانہ نالوں زیادہ محبت کیتی جائے اللہ دی مخلوق دے اندر سب تو زیادہ محبت دے لائق محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ہے آپ دی ذات دے نال بھی محبت اور بات دے نال بھی محبت ساری کائنات نالوں زیادہ جب تک نہ ہوئے گی بندہ مومن اور مسلمان صحیح نہیں بن سکتا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میں انتہائی سادہ انداز دے نال اللہ دی توفیق و رحمت دے نال محبت والی باتاں محبت دے انداز دے اندر تسا احباب دے گوش و گزار کرنی چاہ رہے ہیں اللہ ارحم الراحمین نے اللہ غفور الرحیم نے دو ٹوک انداز دے نال قرآن مجید فرقان حمید دے اندر اس بات دا اظہار فرمایا کہ جڑے لوگ اللہ اور اللہ دے رسول دے نال محبت سارے جہان نالوں زیادہ نہ کرنگے ایسے لوگ اور ایسے معاشرے اللہ نو وارا نہیں کھاندے مالک دا قرآن اعلان کر رہے ہیں ذرا بڑی محبت دے نال ذوق اور شوق دے نال اللہ دا قرآن سماعت فرماؤ فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے اے میرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جی ساری کائنات دے لوگاں یہ بات رب دی طرفوں اعلان فرما دیو اگر تسی محبت کر دیو اپنے آبا و اجداد دے نال اپنے والدین دے نال اپنے بڑیریاں دے نال اپنے بیٹیاں دے نال اپنے بھائیاں دے نال اپنی بیویاں دے نال اپنے عزیز و اقارب دے نال رشتہ داراں دے نال اپنے مال اپنی جائیداد دے نال اپنی تجارت دے نال اپنے کاروبار دے نال اپنے ذمہ دارے دے نال
جدے مندے دا تانوں ڈر لگا رہندا ہے اللہ اکبر اور اپنی رہائشاں دے نال اپنی کوٹھیاں اور بنگلیاں دے نال جنہاں نوں دیکھ دیکھ کے تسی راضی ہوندے ہو نواں مکان بنایا تے لوگاں نوں باواں تو پھڑ پھڑ کے لے کے جا رہے ہو اے جی اسی غریب خانہ بنایا ہے اور دل دے اندر بڑے راضی ہو رہے ہو کہ جناب مکان بڑا شاندار بن گیا ہے اللہ ذوالجلال نے مالک کائنات نے وہی الفاظ استعمال فرمائے فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا ان ساری چیزاں دے نال اگر تسی محبت کر دے ہو اللہ تو انو محبت تو روکدا نہیں اسلام محبت تو منع نہیں کردا لیکن یاد رکھے اجے احب الیکم من اللہ ورسولہ اگر محبتاں اگر پیار دے جذبات اللہ نالوں زیادہ بڑھ گئے اللہ دے حبیب علیہ الصلوۃ والسلام نالوں زیادہ بڑھ گئے یعنی اللہ رسول دی ذات نو تسی ثانوی حیثیت دے دیتی یاراں بیلیاں دی خاطر رب نو ناراض کر دیتا بیوی دے نخرے دی خاطر پیغمبر دی حکم عدولی کر لئی اولاد دی ضد دی خاطر نبی دیاں نا فرمانیاں کر لیاں پیغمبر کائنات علیہ السلام دے نال تسی محبت قائم نہ کیتی اور جہاد فی سبیل اللہ نال محبت نہ کیتی پھر یاد رکھ لو مالک کائنات نو ظاہری شکل و صورتاں دیکھن دی کوئی لوڑ نہیں اللہ فرماندے نے ایسے معاشرے سانوں نہیں چاہیے دے ایسے لوگ سانوں برداشت نہیں ایسے لوگاں واسطے پھر اللہ دا اعلان کیے فرمایا حتی یاتی اللہ بے امرہی پھر اللہ دے حکم دا انتظار کرو اللہ دے عذاب دا انتظار کرو آسمان تو کدی بھی خیر دے فیصلے نہیں ہو سکتے اوے مہنگائی دے رونے رون والے زندگی دی تنگی دی شکایت کرنے والے جنہ لوگاں نے اللہ رسول دی قدر نہیں کی تھی دسو ایسے لوگ اللہ ذوالجلال دے نزدیک کی حیثیت رکھ دینے فرمایا اللہ ذوالجلال دا عذاب آیا ہی آیا اللہ اکبر کبیرہ اوے نہیں چاہیے دے ایسے لوگ ایسے معاشرے ایسے انسان اللہ ذوالجلال نو چاہیے دے نہیں مالک کائنات نو ایسے لوگ برداشت نہیں تو جنت دے ٹکٹ جیب دے اندر پائی پھرنا ہے اللہ رسول دے نال بے وفائیاں کر کے تو کہنا ہے اللہ بڑا غفور الرحیم ہے مالک دا قرآن کوئی اور اعلان کر رہا ہے تو کوئی گلہ اور کر رہا ہے کوئی دس منو پھر اللہ نے قرآن دے اندر غلط بیانی کی دی ہے نعوذ باللہ ومن اصدق من اللہ حدیثا اللہ تو بڑا سچا کون ہو سکتا ہے رب ذوالجلال دی قسم بالخصوص اس امت دی کامیابی میرے پیغمبر دے قدمہ دے اندر ہو کے گزر دی ہے آمینہ دے لال دی فرما برداری اور محبت دے وچوں ہو کے گزر دی ہے اگر بے وفائی کرو گے اللہ ذوالجلال ذلیل و رسوا کر دیں گے دیکھ تاریخ سانوے بات دس دی ہے کہ پیغمبر دی امت دے اندر اللہ ذوالجلال نے جو مقام پیغمبر دے صحابہ نو عطا فرمایا ہے وہ کسے ہور نو عطا نہیں فرمایا اے میرے اللہ جی صحابہ نے کیڑے دنیا تے ایسے عمل کر لے صحابہ نے کیڑے کم دنیا تے کر لے وہ بھی نمازاں پڑھ دے سن آج تو 1400 سال بعد بھی مسلمان نمازاں پڑھ دے نے اے اللہ جی وہ بھی نیکیاں کر دے سن وہ بھی صدقہ و خیرات کر دے سن آج دا مسلمان بھی نیکیاں کر دائے صدقہ و خیرات کر دائے اللہ اکبر کبیرہ انہوں نے پیغمبر دی زیارت کی تھی اے انہوں دا اعزاز ہے اے دنالو صحابیت دے منصب دے اوپر فائد ہو گئے اے اللہ جی کیا ہے صرف منصب دی وجہ تو مقام مل گیا اللہ فرما دے رہے نہیں ہو لوگو اللہ ذوالجلال نے صحابہ دے دلانو چیک کیتا ہے اوہ بیگم کوٹ والیا پھر قرآن دیو ہوئی ایت میں پڑھنی چاہ رہے ہاں جیڑی اس چوک دی تاریخ ساد کانفرنس دے اندر حضرت قاری عبدالمتین اصغر رحمت اللہ علیہ نے تلاوت کی تھی اللہ اکبر اولائک الذین امتحن اللہ قلوبہم
قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. کہہ دیو سبحان اللہ. کدی سبحان اللہ نہیں آکھی، ایک باری اونچی کہو سبحان اللہ. اور نبی دے صحابہ اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں دے امتحان لے نے، دلاں نو چیک کیتا ہے کہ دل دے اندر کی ہے. اپنے دل دکھاؤ، دل دکھاؤ، دل اللہ ذوالجلال نو اپنے دل دکھاؤ. کدیاں محبتاں لے کے پھر دے ہو، زبان دے نال تسی کی کہندے ہو اس بات دے نال کوئی پرواہ نہیں. اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے. گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا. اور میرے مسلمان بھائی، صحابہ دی محبت دیاں میں دو مثالاں بیان کرنیاں چاہ رہے ہیں. ذات اور بات دے حوالے دے نال ذرا توجہ کرنا، تیرا ایمان تازہ ہو جائے گا. محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. حضرات دیکھو نا، درود و سلام کی بارش اڈ دی کانفرنس سے تیرے اسی درود و سلام ہی نہ پڑھیے تے بارش کا دی پھر تے قید سالی ہو گئی. حضرات ذرا اونچی سارے مل کے کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ ذوالجلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ اللہ اکبر کیسے جانثار اور کیسیاں محبتاں دی انتہا کرنے والے. کائنات دے امام ایک سفر تو واپس تشریف لے کے آ رہے نے. ذرا توجہ کرنا، اس سفر دے اندر منافقاں دی جماعت بھی آپ دے نال ہے. منافقاں دا سردار عبداللہ بن ابی وہ بھی نال نال چلدا آ رہا ہے. رستے دے اندر انہیں ہردہ سرائی کی دیئے آمینہ دے لال دے خلاف اور مہاجرین صحابہ دے خلاف بد زبانی کی تھی. میرے اللہ نے آسمان تو اپنے پیغمبر نو اطلاع کر دی تیاں. جناب زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ نے بھی آکے دس دیتا. کائنات دے امام بڑے پریشان ہوئے. عبداللہ بن ابی دے بیٹے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کول بلایا. اللہ اکبر. آقا فرماندے نے عبداللہ دیکھ تیرا باپ ساڑھے متعلق کے ہو جی سوچ رکھ دائے. باپ منافقان دا سردار اور بیٹا نبی دا صحابی. مقدرہ دی بات زندیاں چوں مردے اور مردیاں چوں یخرج الحی من المیت و یخرج المیت من الحی. اے سارے اندیاں قسمتاں بنان والا کون ہے؟ جنہوں پتہ ہے ہو تے بولے قسمتاں بنان والا کون ہے؟ اللہ ذوالجلال دی توفیق تائیں دے جناب حضرت شیخ سید الفت رحمت اللہ علیہ نے کمال کی تھی. اوہ کئی پیری ویچ جوان دساں، کئی بڑھاپے ویچ جوان دساں، کئی ویچ جوانی بڑھے نے. اوہ کئی حکم چلان دے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے. اوہ کئیاں تانگے جوگے پیسے نہیں، کئیاں رکشے جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے. اوہ کئیاں اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں، کئیاں اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نہیں. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. ہے اکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اوہ ہاتھ لایاں میلے ہومن کئی توے تو ہندے کالے نے. اوہ کئی مارے ہوئے نصیبان دے کئی بڑے کرماں والے نے. اوہ کئیاں لسی پیننو لب دی نہیں، کئیاں کتے بھی دودھی
پالے نے اوے کتے سونا ہی سونا ہی سونا ہے کتے کنا وچ نوالے نے او کئیاں انگ پرانے لائے نہیں کئیاں لا نویں بھی سٹے نے ہے اکو وال اگوران دی کچھ مٹھے نے کچھ اللہ اکبر کبیرہ ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے ایک سیپ کے دو موتی ایک ہی شکم سے جائے ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں ایک نازنی کے گلے میں ایک کا دبا بنا ہے ایک شاخ کی دو ٹہنیاں ایک ہی جگہ سے کاٹی ایک آگ کے حوالے ایک کا آسا بنا ہے ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے قسمتاں بنان والا کون ہے کی ہو گیا نا حضرات ذرا توجہ کرنا باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا آواز آ رہی جی چلو ماشاءاللہ ٹھیک ہے پھر کی میں کہہ رہے ہیں باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا صحابی پیغمبر دا صحابی نبی دا فرما بردار کائنات دے امام نے اپنے گول بولا کے فرمایا عبداللہ دیکھ تیرا باپ ساڑھے متعلق کہو جی سوچ رکھ دائے کہو جے نظریات رکھ دائے ذرا توجہ کرنا میری باپ دے اوپر جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے دو باتاں تمہیدی طور تے ارشاد وارد کی تیاں اے اللہ دے پاک پیغمبر جی میرا باپ میں اپنے باپ دا اتنا احترام کرنا اللہ اکبر کبیرہ کہ شاید مدینے دا کوئی بھی بیٹا اپنے باپ دا اتنا احترام نہ کردہ ہوئے ہر بندے نو اس بات دا علم ہے اللہ اکبر دوسری بات اللہ دے پاک پیغمبر جی جتنا میرے باپ دا روب اور دبدبہ میرے اوپر ہے شاید کسی باپ دا ہی روب دبدبہ اپنی اولاد دے اوپر اتنا زیادہ ہوئے یعنی منافق سی لیکن ہے تے باپ سی نا ہے تے باپ سی نا اللہ اکبر کبیرہ ہے اللہ دے پاک پیغمبر جی اے سونے پیغمبر جی باپ دا اج دے دن تک میں بڑا احترام کردہ رہا احترام دیا مثالاں لوگ بیان کر دینے لیکن اے اللہ دے سونے پیغمبر ہن تسی ارشاد فرما رہے ہو کہ میرے باپ نے تواڈی توہین کیتی ہے تواڈی توہین میرے باپ نے کیتی ہے ہن میرے ایمان دی غیرت دا تقاضا کیے میری محبت رسول دا تقاضا کیے اے اللہ دے پاک پیغمبر جی تسی فرماؤ نے اپنے باپ دے نال سلوک کی کرنا ہے اپنے باپ دے نال کی سلوک کرنا ہے اللہ اکبر کبیرہ آج اس بات دی بھی تاریخ رقم کر دیاں گا دنیا اس منظر نو دیکھے گی کہ تسی اپنی مبارک زبان دے وچوں الفاظ کڈو الفاظ نکلنے دی دیر چشم کائنات پھر ملاحظہ کرے گی کہ نبی دی توہین کرنے والا باپ ایک بیٹا اپنے ہتھاں دے نال او دی گردن نو تن تو جدا کر دوے گا باپ دی کیا حیثیت ایک کو تھوڑا رکٹاؤ ایدہ بیس بھی بند کرو نبی پاک نبی کریم علیہ السلام دی محبت دے مقابلے دے اندر باپ دی کیا حیثیت او دا احترام او دا مقام اپنی جگہ تے لیکن اللہ ذوالجلال دا قرآن اعلان کی کر رہے آئے قُلْ إِنْ كَانَ آباؤکم میرے ایمان دی غیرت دا تقاضا ہے کہ باپ دی گردن نو میں تن تو جدا کر دوا اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے عبداللہ نہیں تیرے باپ نو کہنا کچھ نہیں میں خالی تینوں یہ بات دسنی سی کہ دیکھ تیرا باپ ساڑھے متعلق کہو جا ذہن رکھ دائے اللہ اکبر کہو جی گلنا ساڑھے متعلق تیرا باپ کر دائے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے نال اتنی محبت کر دے اتنی والہانہ محبت کرنے والا نبی دا جانسار پیغمبر دا امتی انہ دا غصہ تے نرم
شرم ہون دا نام ہی نہیں لے رہا. اوتھوں اٹھے نے قافلہ تے جا ہی رہا مدینہ المنورہ دی طرف. انہاں نے اپنی سواری نو تیز کر دیتا, سواری نو تیز کر دیتا, قافلے تو اگے نکل گئے اور مدینہ المنورہ دی طرف آ رہے نے. مکہ بھی اللہ تے مل کے بولو مدینہ بھی اللہ کو دعا کرو اللہ پاک حرمین دی. اے بند ہو گئے. اللہ پاک حرمین دی بار بار حاضری نصیب فرمائے. جدہ ارادہ ہے ادھر آمین کہہ دے. اللہ اکبر. تائیں تے کہنے والا بڑی پیاری بات کر گیا. انہیں سپیکر لگے نے, آواز تو بہترین ہونی چاہیے دی ہے نا. کہنے والا بڑی پیاری بات کر گیا. گلی ہوندی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. گلی ہوندی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. اے باغوں دے کھجوراں دے, اے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا. او مرن تو میں نہیں ڈردا, اے موت ایک دن تے آنی ہے. مرن تو میں نہیں ڈردا, اے موت ایک دن تے آنی ہے. پر قبر ہوندی باقی دے وچے, قبر ہوندی باقی دے وچے مرن دا تاں مزہ آوندا. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا غور کرنا, صاف کرو آواز نو میرے بھائی جان. صاف کیوں نہیں کر دے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی, کائنات دے امام دا صحابی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اس رستے دے اندر, اس چوک دے اندر آ کے کھڑے ہو گئے جدے وچوں سارے قافلے نے گزر کے مدینہ المنورہ دے اندر داخل ہونا سی. وہ لوگوں ہن قافلے دے لوگ بھی آ گئے, قافلے والے بھی مدینے دے اندر پہنچ رہے نے. توجہ کرنا ذرا میری بات دے اوپر. اور جس وقت آئی سواری عبداللہ بن ابی دی, جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھے, اپنے باپ دی سواری دی نکیل نو پکڑ لیا. باپ حیران ہو گیا, او پتر کی گل بن گئی؟ اے میرے ابا جی, سارے لوگ مدینے دے اندر جا سکدے نے پر تسی جا سکدے, تسی نہیں جا سکتے. باپ دے تے پیراں تلوں زمین نکل گئی. وہ میرا پتر, تو میری اتنی عزت کرنے والا, اتنا احترام کرنے والا, اللہ اکبر, کدی میری آواز تو بلند آواز دے نال میرے سامنے بولن نہ والا, کدی میری آنکھاں وچ اکھاں پا کے گل نہ کرنے والا. وہ اج اچانک کی ہر چیز ہی بدل گئی, کی بن گیا تینوں؟ وہ میرے بیٹے, وہ کدی اولاداں نے اپنے ماپیاں دے رستے نہیں روکے, کوئی ہور میرے رستے نو روکدا, مینوں بات سمجھ دے اندر آوندی. تو میرا اپنا جگر دا ٹکڑا, تو میرا اپنا خون, تو میرا اپنا بیٹا, مینوں اے بات کہہ رہے ہیں, اپنے باپ نو اے بات کہہ رہے ہیں کہ مدینے دے اندر جا نہیں سکدا. وجہ کی بن گئی؟ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے, اے میرے ابا جی, تسی آمینہ دے لال دے متعلق, کونین دے تاجدار دے متعلق اے حرزہ سرائی کیتی ہے کہ اسی بڑی عزت والے ہاں, جدوں مدینے دے اندر جاواں گے قرآن دی زبان دے اندر لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ, اسی انہوں مدینیوں بار کر دواں گے. اے میرے ابا جی, آمینہ دے لال نو, مدینے والے نو, مدینے تو باہر تسی کیویں کڈو گے؟ تسی تے انہاں نو باہر اودوں کڈو گے جدوں آپ جاؤ گے. آپ جاؤ گے تے کڈو گے. ابا جی, ساری دنیا جا سکتی ہے, لیکن ایک بیٹا کہہ رہے ہیں کہ نبی دا نام فرمان باپ مدینے دے اندر نہیں جا سکتا. تو انہوں مدینے دے اندر داخلے دی اجازت نہیں. اے میرے ابا جی,
اگر تسی مدینے دے اندر جانا چاہتے ہو پھر داخلے دی ایک کوئی صورت ہے، ادو داخلے دی اجازت ملے گی جدو داخلے دے پرمٹ آمینہ دا لال جاری فرمائے گا. سمجھ آ رہی؟ جدو داخلے دے پرمٹ آمینہ دا لال جاری فرمائے انہوں کہیں دے رہے محبت وہ یاراں بیلیاں دی خاطر اللہ رسول دیاں نافرمانیاں کرنے والے آ، ساری زندگی گزر گئی برادری دے رسم و رواج نہ چھڈن والے آ. اللہ اکبر. اپنی اولاد بیوی دی خاطر کاروبار دی خاطر پیغمبر دی سنت دے مذاق اڑان والے آ. دیکھ اللہ دا قرآن اعلان کی کر رہا ہے قل ان کان آباؤکم. دنیا دی کوئی بھی محبت اگر محبت رسول دے اندر رکاوٹ بن گئی پھر ایمان تو فارغ لوگ مومن نہیں بن سکتے، کامیاب نہیں ہو سکتے، اللہ ذو الجلال دی محبت اور رحمت نو حاصل نہیں کر سکتے. حضرات ذرا توجہ کرنا، نبی پاک علیہ السلام دی ذات دے نال بھی پیغمبر دے صحابہ نے محبتاں دے حق ادا کر دیتے، تائیں تے اللہ دا قرآن انہاں دے ایمان نو رول ماڈل قرار دے رہا ہے. فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. نبی پاک دے صحابہ سپیکر دی تعوادت دی کو بند ہو گئی ہے تو اڈی بند نہیں ہونی چاہیے، ایک باری اونچی کہو سبحان اللہ. تھوڑے تھوڑے بول دے رہو تاکہ میں نے پتہ لگے آواز تھوڑے تک آ رہی ہے. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر. اللہ اکبر. آواز کھول دے ایکو دی خیر. غور کرنا ذرا میری بات دے اوپر. پیغمبر دے صحابہ نبی پاک دی ذات دے نال بھی سب نالوں زیادہ محبت کرنے والے اور پیغمبر دی بات دے نال بھی ایسی محبت کرنے والے. اللہ ذو الجلال دی قسم دنیا نو اس بات دا علم ہو گیا کہ ایتھے پیغمبر دے صحابہ دے سامنے پیغمبر کائنات علیہ السلام دی حکم عدولی کوئی پر بھی نہیں مار سکتا. میں تیرے سامنے ایک صحابی دی بات کرا تیرا ایمان تازہ ہو جائے. امیر المومنین جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر انہاں دے کول ایک بندہ آیا ہے مسئلہ پوچھن واسطے تے بات ذرا بڑی توجہ دے نال اور محبت دے نال سنن والی ہے. بندہ آیا ہے مسئلہ دریافت کرن واسطے امیر المومنین دے کول. اے امیر المومنین جی، اے امیر المومنین، ایک عورت بیت اللہ دا حج کرنے واسطے گئی ہے، بیت اللہ دا حج کرنے واسطے گئی ہے. انہیں جناب حج دے تمام مراحل نو طے کر لیا، ارکان نو ادا کر لیا. انہیں جناب بیت اللہ دا طواف بھی کر لیا، انہیں عرفات دے اندر سارا دن بھی گزار لیا، انہیں مزدلفے دے اندر رات نو قیام بھی کر لیا، انہیں جناب جمرات نو مینا دے اندر آ کے کنکریاں بھی مار لیاں. سارے مراحل نو طے کر لیا. اللہ سارے نو بار بار لے کے جائے. اللہ دی توفیق نہ فلیٹاں کھول گئی ہیں نے آمین کہہ چھڑو. اللہ اکبر کبیرہ. گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا. جائیں گے حرم کہو انشاءاللہ، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا. سارے مراحل نو طے کر لے آئے امیر المومنین. اس بی بی دا طواف ودا کلا باقی رہ گیا ہے.
کہ اس عورت دے ایام مخصوصہ شروع ہو گئے. ہن دسو اس عورت نو کی کرنا چاہیے؟ اس حالت دے اندر طواف کرے گی یا انتظار کرے گی یا طواف کرنے تو بغیر واپس چلی جائے گی؟ کی کرے او بی بی؟ امیر المومنین نے جواب کی دیتا ہے. او بیگم کوٹیا ذرا توجہ کریں. آپ فرمان لگے میرے علم دے مطابق، میری فہم دے مطابق، میری دانست دے مطابق طواف وداع بڑا اہم ترین رکن ہے حج دا. اس واسطے اس بی بی نو چاہیے اوتھے انتظار کرے گی. جدوں دی طبیعت ٹھیک ہو جائے گی پھر وہ طواف وداع کرے گی تے او دا حج مکمل ہوئے گا. اس تو بغیر او دا حج مکمل نہیں ہو سکتا. یہ مسئلہ کنے دسیا ہے؟ عمر ابن خطاب نے، پیغمبر دے تلمید رشید نے، دنیا دے اتنے بڑے عالم نے کہ جی دے علم دی گواہی زبان نبوت نے اپنی مبارک زبان دے نال دی ہے. آمینہ دے لال نے اے بات ارشاد فرمائی. لوگوں میں خواب دے اندر دیکھے آئے لوگاں نے سفید قمیضاں پائی آنے، کسے دی قمیض او دے جناب سینے تک، کسے دی پیٹ تک، کسے دی اس تو بھی تھلے. اے میرے عمر میں تینوں دیکھے آئے تو جڑی قمیض پائی ہے وہ زمین دے نال لگ رہی ہے. اے اللہ دے پاک پیغمبر جی دی تعبیر کی ہے. اے سونے پیغمبر جی دی تعبیر کی ہے. آمینہ دے لال نے ارشاد فرمایا عمر اے دی تعبیر علم ہے، میرا اللہ تینوں دین دا بہت بڑا عالم بنائے گا. جی دے علم دی گواہی کونین دے تاجدار نے اپنی مبارک زبان دے نال دیتی ہوئے، او دے علم دے کوئی شک ہو سکتا ہے؟ اتنا بڑا عالم آج بھی 1400 سال بعد بھی لندن دے اندر عمر لاس دے نام دے بنے ہوئے قوانین اسلام دا دشمن فالو کرن تے مجبور ہے. حضرات رات توجہ کرنا میری بات، اس عمر دی بات کر رہے ہیں، اس عمر ابن خطاب دی بات کر رہے ہیں. حضرات جدا نام سن کے کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنی کچھاراں دے اندر کپ کپی تاری ہو جائے، اس عمر دی بات کر رہے ہیں. عمر دے نام دا ناما کفر تے بھاریے، عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. عمر دے نام دا ناما کفر تے بھاری ہے، عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. کمی آپ دسے آمن اپنیاں اوقاتاں، عمر ہے عمر دیاں کیا باتاں. او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، بنویندہ قرآن عمر جو بول دائے. کئی بری بنویندہ قرآن عمر جو بول دائے. کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر ہے عمر دیاں کیا باتاں. اس عمر ابن خطاب دی بات کر رہے ہیں کہ تحریک پاکستان دے موقع تے لاہور دے مسلمان، اس لاہور دے مسلمان نکلے انگریز سرکار دے خلاف، مال روڈ دے اوپر احتجاج کر دیا ہویا، انگریز نو للکاریا. اے انگریز سرکار اگر اسی سارے میدان دے اندر نکل آئے پھر یاد رکھ لے چنگیز خان اور ہلاکو خان دی یاد نو تازہ کر دوانگے. اس وقت ہندوان دا رہنما جواہر لال نہرو بولیا، کہہ لگے اوہ مسلمانوں جاؤ چلے جاؤ گھران دے اندر، اوہ شرم کرو، اوہ دھمکیاں لگا رہے ہو چنگیز خان دے نام دیاں اور ہلاکو خان دے نام دیاں. کاش تسی اپنی تاریخ نو پڑھیا ہوندا، کچھ تسی اسلام دے جناب جتنے بھی ہیروز نے انہاں دے متعلق کوئی تسی جان دے ہوندے. توانو پتہ ہی نہیں توڑا تعلق کنا لوگاں دے نالے، اور توانو پتہ ہی نہیں توڑا ماضی کس طرح چمک اور دمک رہے آئے. کاش تسی جان دے ہوندے، کدی بھی تسی چنگیز خان دا نام نہ لیندے، کدی بھی ہلاکو خان دے نام دیاں دھمکیاں نہ لگاندے. اور توانو پتہ ہی نہیں تواڈی تاریخ دے اندر تے ایک عمر ابن خطاب بھی موجود سی. عمر ابن خطاب اس عمر دی بات کر رہے ہیں. فرمایا بی بی طواف کرے گی پھر
پھر حج مکمل ہوئے گا. اس بندے نے اتھے کھلوتے ہی دوجی گل کی, کہنے لگا امیر المومنین اے سوال تے میں اللہ دے پاک پیغمبر کولوں بھی پوچھیا سی. اچھا پھر نبی پاک علیہ السلام نے کی جواب دیتا سی؟ کہندا جی آپ نے ارشاد فرمایا سی کہ اگر کوئی ایسا موقع بن گیا ہے پھر کوئی ضرورت نہیں اس بی بی نو اتھے ٹھہرن دی, وہ واپس چلی جائے, او دا حج مکمل ہو گیا, او دا حج اللہ قبول فرما لیں گے. ہن دسو میں تہاڈی گل مننا یا اللہ دے پاک پیغمبر دی بات؟ بیگم کوٹیا عمر ابن خطاب اتنا بڑا عالم, اگر عمر ابن خطاب نو دین دے علم دے معاملے دے اندر کمی رہ سکتی ہے, غلط فہمی ہو سکتی ہے, اپنی ایمانداری دے نال مینوں دس پھر کسے اور پیغمبر دے امتی نو جڑے عمر تو بھی کئی سو سال بعد دے اندر یا کئی سال بعد دے اندر آئے نے, کیا انہاں نو غلط فہمی نہیں ہو سکتی؟ یہ کتوں دی پھر دانش مندی ہے کہ بندہ اپنی ساری دی ساری زندگی ایک امتی رے نامے لگا کے گزار دے؟ اینو کون عقل مندی کہندا ہے؟ اگر عمر نو غلطی لگ سکتی ہے پھر کسی ہور نو بھی تے لگ سکتی. کہنے لگے امیر المومنین تہاڈی گل مننا یا کملی والے دی گل مننا؟ آپ نے فرمایا ذرا ٹھہر جا میں تینوں ہنے جواب دینا. جلاد نو بلایا, انہوں فرمان لگے جا کوڑا لے کے آ. وہ کوڑا پکڑ کے لے کے آیا, پکڑیا کوڑا, ماریا ایک زوردار, چیخاں نکل گئیاں, رون لگ پیا. کہندا امیر المومنین جواب تہاڈا غلط ہے, صدا مینوں دے رہے ہو. جواب تہاڈا غلط ہے, مار مینوں رہے ہو. وہ چاہیدا تے سی کہ تسی فوری طور تے رجوع کر لیندے, تسی الٹا مینوں مارنا شروع کر دیتا ہے. امیر المومنین دا جواب کیے؟ آپ نے فرمایا رجوع تے میں کر لیا, رجوع تے میں کر لیا, لیکن تینوں میں صدا اس واسطے دے رہے ہیں کہ اگر آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھ لیا سی پھر میرے کول کی لین واسطے آیا سی؟ نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان صحابہ, رہبر و رہنما جن کے رہنما محمد کریم صلی اللہ علیہ وسلم ہیں, وہ تمام بھائی ضرور جواب دیں. رہبر و رہنما مصطفیٰ, مصطفیٰ بھائی ہاتھ کھڑا کر کے جواب دیں. رہبر و رہنما, رہبر و رہنما, رہبر و رہنما, شان مصطفیٰ, شان صحابہ, شان قرآن, محترم جناب قاری حبیب الرحمان ضیاء صاحب. اگر آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھ لیا سی پھر میرے کول کی لین واسطے آیا سی؟ کوئی کمی رہ گئی سی؟ تیری تسلی نہیں ہوئی؟ کیا پیغمبر نے مکمل جواب نہیں دیتا؟ تیرے اندر ہمت اور طاقت کس طرح پیدا ہو گئی کہ تو صاحب وحی دے کولوں, اللہ دے پیغمبر دے کولوں مسئلہ پوچھن تو بعد پھر میرے کول آ گیا؟ اتنی دلیری, اتنی جرت, او تو ایمان نو اور اسلام نو اور وحی الہی نو سمجھیا کیے. رجوع تے میں کر لیا, لیکن تینوں میں صدا اس واسطے دے رہے ہوں تاکہ قیامت تک آنے والے صحابان منبر و محراب نو پتہ چل جائے, مفتیاں نو پتہ چل جائے, منصفاں نو پتہ چل جائے, پنچیتیاں نو پتہ چل جائے, ججاں اور منصفاں نو پتہ لگ جائے کہ آمینہ دے لال دے کولوں مسئلہ پوچھن تو بعد اگر کوئی پھر کسے امتی دی رائے معلوم کرنے واسطے او دے کول جائے گا پھر او دا جواب دلیل دے نال نہیں بلکہ کوڑیاں دے نال دیتا جائے گا. مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر فرمان محمد ہو, ادھر گردن جھکائی صلی اللہ علیہ وآلہ. محبت کرنی ہے تے ہو جی کرو, رو رو کے محبت کیتی تے کی کیتی. اللہ اکبر نعرے لگا لے, جھوم جھوم کے دنیا نو دکھا دیتا, انہوں محبت نہیں کہیں دے. حضرات ذرا توجہ کرنا, صحابہ کرام میڈا دل وی صحابہ دے نامے, دھڑکن وی صحابہ دے نامے. تائیں تے میں عرض کر رہا میڈا دل وی صحابہ دے نامے,
دھڑکن بھی صحابہ دے نامے دھڑکن بھی صحابہ دے نامے میڈا مال اولاد تے دولت دھن میڈا مال اولاد تے دولت دھن تن منوی صحابہ دے ناوے او نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ اکبر من کے دکھایا ہے پیغمبر دی ذات دے نال بھی محبت کر کے دکھائیے بات دے نال بھی محبت کر کے دکھائیے او کیڑا پیغمبر جدے متعلق اللہ دا قرآن اعلان کر رہا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا کس پیغمبر دی بات کر رہے ہیں اللہ اکبر ہے سراپا ہو جالا ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگ سے نرالا ہمارا نبی فکر نگاہ و بشر سے کہیں ہے بلند اور بالا ہمارا نبی آب کوثر پئیں گے تو فقط اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی اس پیغمبر دی بات کر رہے ہیں اللہ اکبر کبیرہ وہ دنیا دے اندر زندگی گزارنے والو تائیں تے اللہ ذوالجلال نے مالک کائنات نے اعلان کی فرمایا فلا وربک لا یؤمنون حتی يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما وہ میں کس پیغمبر دی محبت دی دعوت دینی چاہ رہے ہیں ذرا توجہ کرنا آخر تے میں جس محبت دا اظہار کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ نبی کریم علیہ السلام رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی اللہ اکبر ساڈا او پیغمبر او رہبر او رہنما کل قیامت والے دن شفاعت کبریٰ دا تاج پہن کے مالک کائنات دے در تے اپنی جبین نیاز نو جھکا کے بڑی عاجزی انکساری دے نال اللہ دی بارگاہ دے اندر دعا کی کرنگے ترجمہ کرنے والا اس بات دا ترجمہ کردہ ہے امت میری بخش دے مولا امت میری بخش دے مولا اگلی گل میں تاں کرنی ہے اگلی گل میں تاں کرنی ہے تے آسمان تو آواز کی آئے گی رب العالمین کی فرمان گے اللہ اکبر کہن والا اپنے انداز دینا اس بات دا اظہار کر رہا ہے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے پیارا اساں کوئی تینوں نہ کرنی ہے اساں کوئی تینوں نہ کرنی ہے اور ساڑھے اندر دلیری پیدا کیویں ہو جاندی ہے کہ اسی اس پیغمبر دی تعلیمات دے مقابلے دے اندر آ کے کھڑے ہو جائیے نبی دی سنت دے نال مذاق کریے اسی جناب کتنی دلیری دے نال اسے نبی دا کلمہ پڑھ کے اسلام دی مخالفت کریے میرا جسم اور میری مرضی جیسے نہ
نعرے لگائیے یا عشق مصطفیٰ دے نام دے جلوس کڑ کے ایک غیر محرم بچی نو ایک جناب عورت نو حور دا نام دے کے لوگاں دیاں نگاہاں توجہات دا مرکز بنا کے فحاشی اور بے حیائی نو اسی دنیا دے اندر پھیلائیے عشق مصطفیٰ دے نام تے اوہ ساڑے دل دے اندر باتاں کون پا دیندہ ہے کہ قوم پیغمبر دی ذات تو اتنی دور چلی گئی. او میرے مسلمان بھائی آج دیکھ ایک سکھ اپنے کلچر دے نال اپنی تہذیب دے نال تینو مکمل طور تے جڑیا ہویا نظر آئے گا. آسیہ مسیح نو پروٹوکول دے کے ملت کفر نے بات ثابت کی تھی کہ ساڑھے نزدیک بنیادی اہمیت مذہب دی ہے, عقیدے اور نظریے دی ہے. ایک ہندو اپنے مذہب دے نال جڑیا ہویا ہے. لیکن اے میرے مسلمان نوجوان آج پوچھئے آج کے مسلمان سے کہ تیری آئیڈیل شخصیت کون ہے, تو کوئی کسی کرکٹ کے کھلاڑی کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی گلوکار اور کلاکار کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی سیاستدان کی خاطر گلیوں میں اور بازاروں میں ذلیل ہوتا ہوا نظر آئے گا. او میرے بھائیوں آج کی یہ عظیم الشان کانفرنس کا یہ پیغام ہے, یہ میسج ہے کہ محبتیں کرتے ہو تو کرو, تمہیں کون روکتا ہے, لیکن اللہ کا واسطہ ہے ایک محبت اپنے دلوں میں مزید پیدا کرو. وہ امتی کی محبت اپنے نبی کے ساتھ ہے اور اس کو اتنا درجہ دو, یہ تیرے ایمان کا تقاضا ہے, یہ رب کے قرآن کا تقاضا ہے کہ جوانوں کی جوانیاں پکارے, جوانوں کا لہو پکارے, جوانوں کی روحیں پکارے, جوانوں کے جسم میں گردش کرنے والے لہو کا ایک ایک قطرہ پکار پکار کر یہ کہتا ہوا نظر آئے کہ نانا میری آئیڈیل شخصیت وقت کا کوئی گلوکار نہیں, میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں, میری آئیڈیل شخصیت کوئی جھوٹ بول کے قوم کو رسوا کرنے والا نام نہاد سیاستدان نہیں, میری آئیڈیل شخصیت کوئی دنیا کا تماش بین ٹک ٹاکر نہیں, بلکہ میری آئیڈیل شخصیت رب کے دین کی خاطر طائف کی گلیوں میں پتھر کھا کے لہو لہان ہونے والا آمینہ کا لال ہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان مصطفیٰ, حرمت مصطفیٰ, علامہ حبیب الرحمان ضیاء صاحب. اور کہیں دن ہے ان المحب لمن یحب مطیع, جیدے نال محبت کری دی او دی گل بھی بولو, اور جیدے نال پیار کری دا او دی گل بھی. اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے کہ نہیں؟ تو پھر جنہوں چاہیے نا وہ ذرا بولے, ہر بندے دی آواز میرے تک آنی چاہیے, انی کی آواز ضرور کٹے, صرف چاہیے میرے نال کہہ دیو, بات میں ختم کرن لگے ہوں. اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے, اچھا سچا سوچ دا, اچھا سچا سوچ دا معیار ہونا چاہیے جی. اللہ دے حبیب نال جس دا پسینہ مہکے وانگ کستوریاں, سیاں نہ جان ساڈے کولوں نے دوریاں, سیاں نہ جان ساڈے کولوں نے دوریاں, سونے دے شہر وچے, سونے دے شہر وچے گھر بار ہونا چاہیے, سونے دے شہر وچے گھر بار ہونا
چاہیدا اللہ دے حبیب نال کجا لنترانی کجا شان اسرا کجا دشت ایمن کجا نور ادنا کجا تور سینہ کجا فلک اللہ کجا سیر احمد کجا سیر موسیٰ یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے عطا میں سخا میں نیم میں کرم میں گلستہ میں سہارا میں جنت میں یم میں کلیسا میں آتش کدا میں زمین پہ فلک پہ حرم میں عرب میں عجم میں کہاں آپ کا بول بالا نہیں ہے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا ویندیاں بنیاں عجب کہانیاں صحابہ نے بار دتیاں اپنیاں جوانیاں صحابہ نے بار دتیاں اپنیاں جوانیاں صحابہ والا سبدا صحابہ والا تیرا صحابہ والا میرا صحابہ والا سبدا کردار ہونا چاہیدا اللہ دے حبیب نال اور محبت دا ذرا ثبوت دیا جے آخری جملے تے جیدہ دعوے پیار دا جیدہ دعوے پیار دا او داڑی نو مناوے نا کئی ہاتھ چکن لگے تھی دو دو تھلے کر لے بھی گل تو صحیح ہے نا کیونکہ جیدہ کلمہ پڑھی دا دی گل کوئی نہیں منی دی منی دی کہ نہیں جیدہ دعوے پیار دا او داڑی نو مناوے نا سنت رسول دا مذاق اڑاوے نا صرف گلی باتی نہیں کچھ عملی بھی اظہار ہونا وآخر دعوانا مسلمان دا کم نہیں نام نہیں یہ قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہم دی جس پاسے دے وال رحمان ہو جائے یہ نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بگڑی سوار سکدا پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اوہ نبی لیک وچ میک نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالوں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کم دے سوار لے گا پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا اور توجہ کرنا ذرا ایمان تدا ہو جائے گا بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پہیاں بیٹیاں بکریاں چار دیاں اوہ دسو نہیں سی شعیب دا دل کردہ ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں ایس بہار دیاں بھلا نہیں سی شعیب دا دل کردہ اوہ چکھے لذتاں ایس بہار دیاں پر انہوں کون پوچھے تو کی کرنے انہوں کون پوچھے تو کی کرنے ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دیاں کچھیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں وما قدر اللہ حق قدری در اصل عقیدے دیاں کچھیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں او ابراہیم جے گودی چون ٹر جاوے
ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہے ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے سارے ذرا ہاتھ چوکے دسو کوئی لیکھاں وچ میکھ مار سکدا ہے